کون خادم حسین رضوی ہے جڑا بچپن جی میرے آقا دا عاشق ہے، جدی جوانی میرے نبی دی غلامی چ گزری ہے، جدا بڑھاپا میرے نبی دے عشق چ گزرے ہے، تے او خادم حسین رضوی ہے جنہیں تانو تے مینوں من سبا نبیان فقلوہ دا سبق یاد کرا کے ساری دنیا والے نو دسیا لوکو حضور دے نام تے مر جایا جے، حضور دے نال بے وفائی نہ کریا جے، حضور دے نال غداری نہ کریا جے۔ ساڈے بابا جی دس کے گئے نے جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، سمجھو یو دی نجات دا سامان ہو گیا، سمجھو یو دی نجات